کہ ہرگز کامل مسلم نہیں جڑا ختم رسول تو فدا نہ ہوئے، ہرگز کامل مسلم نہیں جڑا ختم رسول تو فدا نہ ہوئے، ہرگز کامل مسلم نہیں جڑا ختم رسول تو فدا نہ ہوئے۔ اگلی لائن تے پتہ چل سی کس دہات تھلے زبان خاموش ہے۔ ہرگز کامل مسلم نہیں جڑا ختم رسول تو فدا نہ ہوئے، او بندہ نہیں مومن جڑا صحابہ دا کردہ حیا نہ ہوئے، ہے او بندہ نہیں مومن جیڑا صحابہ دا کردہ حیا نہ ہوئے، ہرگز کامل مسلم نہیں۔ اور سب کو لو برتر شان ملی ہے محمد دی آخری پیغمبری ہے، بآواز بلند کہیے سبحان اللہ۔ سب کو لو برتر شان ملی ہے محمد دی آخری پیغمبری ہے، محمد دی آخری پیغمبری ہے، بعد اس دے آنا نہ کوئی نبی ہے، پیغام اسلام سب آخری ہے، بعد اس دے آنا نہ کوئی نبی ہے، پیغام اسلام سب آخری ہے۔ عقیدے دی بنیاد جے کر سہی ہے، عقیدے دی بنیاد جے کر سہی ہے، حشر نو او خوف زدہ نہ ہوئے، بآواز بلند کہیے سبحان اللہ۔ جڑا جڑا بندہ ختم نبوت دا دیوانہ بیٹھے ہاتھ چاہ کے بولے سبحان اللہ۔ ہرگز کامل مسلم نہیں جڑا ختم رسول تو فدا نہ ہوئے، او بندہ نہیں مومن جڑا صحابہ دا کردہ حیا نہ ہوئے۔ اور کون صحابہ؟ سب کو لو برتر شان ملی ہے محمد دی آخری پیغمبری ہے، محمد دی آخری پیغمبری ہے، بعد اس دے آنا نہ کوئی نبی ہے، پیغام اسلام سب آخری ہے۔ عقیدے دی بنیاد جے کر سہی ہے، حشر نو او خوف زدہ نہ ہوئے، ہرگز کامل مسلم نہیں جڑا ختم رسول تو فدا نہ ہوئے، ہرگز کامل مسلم نہیں۔ اور صحابہ نبی دے بڑے باوفا نہ کر گئے اشارات جانا فدا ہے، صحابہ نبی دے بڑے باوفا کر گئے اشارات جانا فدا ہے، جنت دا ٹکٹاں دتیاں خدا ہے، دین اسلام دے عینی گواہ ہے، جنت دا ٹکٹاں دتیاں خدا ہے، دین اسلام دے عینی گواہ ہے۔ ایمان کمزور ہے اس بشر دا، ایمان کمزور ہے اس بشر دا، جو کردہ اونا دا دفاع نہ ہوئے، جنہوں سمجھ آئیے وہ بولے سبحان اللہ۔ ایمان کمزور ہے اس بشر دا، جو کردہ اونا دا دفاع نہ ہوئے، ہرگز کامل مسلم نہیں جڑا ختم رسول تو فدا نہ ہوئے۔ آج ساڑی کیا قربانی ہے دین تے، حضور دی ختم نبوت واسطے صحابہ کیا کچھ کر گیا ہے۔ میں ایک جھلکی پیش کرے سو سمجھ آوے تو پتہ لگنا چاہیے، اگر دل مجبور کرے سبحان اللہ تے سبحان اللہ دی کجوسی نہیں کرنی، اکسو انشاءاللہ۔ حسین قبیلہ پیاسا کو ہاوے، بلال انگارات سم کے دکھاوے، حسین قبیلہ پیاسا کو ہاوے، بلال انگارات سم کے دکھاوے، حمزہ بدن دے ٹکڑے کرا، حمزہ بدن دے ٹکڑے کراوے، عشق چ صدیق ڈنگ پیا کھاوے، ہے حمزہ بدن دے ٹکڑے کراوے، عشق چ صدیق ڈنگ پیا کھاوے، یاری کوئی لاوے ربانی صاحب، یاری کوئی لاوے تا اے جی نبھاوے، یاری کوئی لاوے تا اے جی نبھاوے، کہیں حال وچ بے وفا نہ ہوئے۔
آج تو تے میں عشق دے دعوے کر دے ہیں لیکن سچا عشق آکھ دے کے سنو مفتی شیر زمان صاحب ہووے سچا عشق خدا دے نال تے ہر زخم نو سامنا پوندے زکریا وانگوں آریاں دے تل جسم چرامنا پوندے یا کھو دے وچ یا عشق میں مچھلی یا بھا وچ بامڑا پوندے سجدے وچ سر کٹوا کے جیلانی ان یار منامڑا پوندے سبحان اللہ حسین قبیلہ پیاسا کو ہاوے بلال اگارات سم کے دکھاوے حمزہ بدن دے ٹکڑے کراوے عشق چ صدیق ڈنگ پیا کھاوے یاری کوئی لاوے تا اے جی نبھاوے یاری کوئی لاوے تا اے جی نبھاوے کہیں حال وچ بے وفا نہ ہوئے نعرہ تکبیر زور دا جواب دیو نعرہ تکبیر شان محمد مصطفیٰ شان صحابہ عظمت صحابہ شان اہل بیت شان قرآن تاج و تخت ختم نبوت نعرہ تکبیر اور دوستو یہ او دور چلدا پہ میں اس شہر دے اندر تو کو دسیساں ایک اکاسی ایک ٹچ سمجھنے اس گل دا کہ دنیا دے وچ پوری توجہ ہے ماشاءاللہ ملک دے وچ جو قانون بنے دن اللہ دے نال او جنگ پہ کرے دن ملک دے وچ جو قانون بنے دن اللہ دے نال او جنگ پہ کرے دن دشمن نبی دے رہا کر چھوڑے دن عاشق نبی دے نصولی چڑھے دن ہے دنیا ملک دے وچ جو قانون بنے دن اللہ دے نال او جنگ پہ کرے دن دشمن نبی دے رہا کر چھوڑے دن عاشق نبی دے نصولی چڑھے دن ہے افسوس پہ کوشش کرے دن ہے افسوس پہ کوشش کرے دے گستاخ نبی نو سزا نہ ہوئے اج تو بھی حضور دے نال عشق دے دعوے کر دیں اج میں بھی حضور دے نال عشق دے دعوے کر داں لیکن دراصل ساڑے عشق دی حقیقت کیا ہے ایویں جھوٹے نعرے عشق دیاں تے سائیں دی یاد چ اکھ پرنم نہیں تھئی افسوس عدالت مسلم وچ گردن گستاخ قلم نہیں تھئی اور صدیاں تو کافراں زور تے سائیں دی عظمت جگ تے کم نہیں تھی لکھا شان جیلانی لکھ دے ویندے اجا شان دی شین ختم نہیں تھی باواز بلند کہیے سبحان اللہ ایک دعائیہ کلمات سمجھ آوے تو آمین ضرور رکھنی ہے کہ رب سے ایک بس کرم کماوے گھر اپنے دا طواف کراوے رب سے ایک بس کرم کماوے گھر اپنے دا طواف کراوے گھر اپنے دا طواف کراوے نال اکھیں دے روزہ دکھاوے سفر زندگی اتھائی چمکاوے ہے نال اکھیں دے روزہ دکھاوے سفر زندگی اتھائی چمکاوے یار دے در تو کفن پواوے یار دے در تو ہاں یار دے در تو کفن پواوے جیلانی دی رد اے دعا نہ ہوئے ہے یار دے در تو کفن پواوے جیلانی دی رد اے دعا نہ ہوئے ہرگز کامل مسلم نہیں جیڑا ختم رسول تو فدا نہ ہوئے او بندہ نہیں مومن جیڑا صحابہ دا کردہ حیا نہ ہوئے ہرگز کامل مسلم نہیں
زندگی باقی ملاقات باقی. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. ساڑے پیارے دوست سارے اس علاقے دی مشہور شخصیت جناب مولانا محمد عبدالشکور ربانی صاحب تو سامنے میں گفتگو ہو سن انشاءاللہ انہیں خوبصورت میٹھی آواز دینا کملام سلامات فرمے سو انشاءاللہ. فی الحال سانو اجازت. السلام علیکم.